نریچی تور تور زلفی ونولنا سرگیری تور بیرم جو مزاق بنا د مردان پسیمہ کی د ټولنا اولنی اسلامی ریکارڈنگ سٹوڈیو چی پناما د عشق مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اسلامی ریکارڈنگ سٹوڈیو پر حوالہ باندے د مولانا احسان اللہ حسین او د هغه ملگری جناب خوشحال احمد جوادی صاحب، جناب ریاض اللہ صادق صاحب، جناب دیدار احمد پرہیزگار صاحب، جناب محمد نوشاد محمدی صاحب آواز باندے دا اوم نمبر والیم چپدے کے ٹول کلام دا حاج الحرمین شریفین جناب حاجی شمس الرحمن شمس صاحب اڑان نشر فرمائش دے جناب اظہار علی کرنل شیر کلے، جناب خادم الاولیاء ریاض علی صاحب قادری، جناب محمد طفیل صاحب سیفی صاحب، جناب ریاض علی کرنل شیر کلے، جناب محمد حسین صاحب، جناب تسبیح اللہ صاحب فرزند ارجمن حاجی شمس الرحمن شمس صاحب، جناب وحید قادر صاحب، خصوصی معاون نگار طارق انور صاحب و جناب اکرام اللہ سیفی صاحب، جناب واجد انور صاحب، ترتیب ورکون کے جناب طارق انور صاحب و جناب اکرام اللہ سیفی صاحب ام پدغ پتہ باندے عشق مصطفیٰ اسلامی ریکارڈنگ سٹوڈیو بانے بتاوستا زما احسان اللہ حسین صاحب ہر سنگا ناخوانی اور تقاریر بتاوستا ملاوی گی دین علاوہ زر تر ضرب انشاءاللہ والعزیز قرآن مجید ترجمہ ساسوڑان دی پیش کی گی دویدہ موبائل نمبر دے طارق انور 0300 5735 263 0300 5735 263 تاستہ پدی پتہ باندی ہر سنگا دے دین علاوہ دا نور علماء کرامو دا اہل سنت و جماعت دا قدید علماء تقاریر ناخوانی اور ترجمہ دا دی سٹوڈیونا ترلا سکے دیشی محبوبہ دادستا دا حسن کمالنا